پرچی اوئے۔ او مبارک ہووے پرچی، کی کرن ڈیا پرچی اوئے؟ مبارکاں پرچی، سارے کم سیٹ کر تے، نواں گھر وی سیٹ کر تا۔ Very good. Bed set کر تے نیں۔ Very good. تولیے سیٹ کر تے نیں۔ Very good. آہ سارے تکیے سیٹ کر تے نیں۔ Very good. آہ نال دے کڑی وی سیٹ کر تی۔ 15 منٹاں چ ایہو کجھ کر سکنا ساں۔ آ تینوں کہیا سی کمرہ سیٹ کرنا، توں کڑیاں سیٹ کرن لگ پیا، تیری ماں والی حرکت گئی نہیں۔ میری ماں تک نہ جایا کر، کھٹا پان والیے ٹوئیے۔ کھٹا پان والیے ٹوئیے۔ ہاں۔ ماں تک کیوں نہ جاواں؟ ماں تیری کی کولن پاول اے؟ او، ایہہ کون اے اوئے؟ ایہہ کون اے؟ پڑھیا کر اخبار، تینوں پتہ لگے۔ اچھا۔ جاننا تیری ماں نوں چنگی طرح؟ کی؟ پورے پنڈ دیاں کمیٹیاں پا کے پہلی پرچی اپنے ناں کڈھ کے کہندی سی، کمیٹی ٹٹ گئی، ٹٹ گئی۔ چلو، میری ماں تے اس طرح کہندی سی، تیری ماں ایڈی بھولی عورت اے، ایہدے پیو نال مری گئی، 5 دن بعد پتہ لگا ایہدا اوہ پیو ہی نہیں۔ آ تے ٹھیک اے، ٹھنڈ پین ڈئی سی، اوہ چاچے نال نکل گئی۔ لے، اوہنوں ٹھنڈ پیندی ہوندی تے چاچے نال نکل جاندی؟ اوہدے نال چل گئی نا سفر کرن۔ پاگل دیا پترا، اوہدی اخبار چ خبر لگی سی، چار بچے چھوڑ کر دیور کے ساتھ فرار۔ اخبار چ تے تیری فوٹو وی لگی سی۔ کی لگا سی؟ تھلے لکھیا سی، کامونکی کے محنت کش نوجوان کے گھر جا کر جاگیردار نے زیادتی کی۔ تے بھاجی، ایہہ زیادتی ہوندی کسے دا ڈھگا بغیر پچھیوں کھول کے لے جانا یار؟ برادری چ تسی ڈھگا ہی دسیا سی۔ تے تینوں پتہ نہیں تہاڈیاں فصلاں اس ڈھگے نال واہیاں نہیں۔ ساڈیاں فصلاں واہن جوگے ہوندے تے اپنیاں پیلیاں چ چودھریاں دے ہل پھیردے۔ پانڈیا، واجے گلاں دے، پاگل دیا پترا۔ ایہدی ماں ایڈی بھولی او، میڈیکل سٹور تے جا کے کہندی، جندرا دیو۔ ایہہ کدوں گل ہوئی؟ ایہہ تے گل نہیں۔ میڈیکل سٹور والے کہندے، ایہہ ڈیٹ ایکسپائر عورت، ایتھے دوائیاں ملدیاں نیں، جندرے نہیں۔ کہندی، جے جندرے نہیں ملدے تے آہ چابی دی فوٹو کیوں لائی؟ آ میری ماں ایڈی بھولی، ایہدی ماں، اوہ ٹیلی ویژن تے کرکٹ دا میچ لگا، کہندے، آئیے اب ہم آپ کو کراچی لیے چلتے ہیں۔ ایہدی ماں سامان بنھ کے ٹیشن تے چل گئی۔ ایہدا پیو پچھے جا کہندا، بھاگو، گھر چل۔ کہندی، نہیں، انور مقصود نے وعدہ کیتا، ایتھوں پک کرن آئے گا۔ اچھا ٹھیک اے، نہیں پتہ لگا۔ تیرے والی نے ٹی وی لایا، طارق عزیز آیا، کہندا، میں طارق عزیز۔ کہندی، شام نوں آئیں، سارے گھر نیں۔ چلو، میری ماں نے تے ٹیلی ویژن تے کہیا نا، ایہدی ماں نھیرے چ ایہدے سکے پیو نوں کہن ڈئی سی، ہن توں چلا جا، میرا بندہ آن والا ای۔ تے تینوں کوئی تکلیف اے؟ اوہ تاں وڈا بندہ سی۔ وڈا بندہ، اوہنوں وڈا بخار چڑھیا سی تے توں ہویا سیں۔ ایہدی ماں ایڈی بھولی وچاری، ایہناں دا ککڑ مر گیا۔ میڈیکل سٹور تے جا کے کہندی، بھائی، ایہہ چ سیل پا دیو۔ تے تیری ماں، ایہناں دا بلب فیوز ہو گیا، دکان تے لے کے چل گئی، کہندی، کاکا، ایہدے چ تیل کتھوں پیندا اے؟ تیرے پیو نوں تے کل قبرستانوں چھتر پئے نیں۔ اوہ کیویں؟ اوہنے قبرستان دے بوہے اتے لکھ تا، خوش آمدید۔ تے ایہدے پیو نوں جنازے چ مار پئی۔ ہیں؟ لوکی کہندے کلمہ شہادت دے، رابا کہندا زندہ باد، زندہ باد۔ اوہنے غلط زندہ باد نہیں کہیا، جنازہ ناظم دا سی۔ اگلا جھک کے مریا، میرا پیو زندہ باد وی نہ کہندا اے۔ اوہ کیہڑا ناظم سی جیہڑا 6 مہینے وی نہیں کڈھیا؟ بس اوہ جتیا خوشی چ، اوہنے کہیا بس جی جت گئے، چلو چلیے۔ او تیرا ادب میں صرف اس توں کرنا کہ توں ملنگ بندہ ایں۔ بیٹے، توں کیتی پہلی جگہ تے نوکری، ہاں۔ تینوں ادب وی کرنے پینے، تینوں تجربے نہیں نوکریاں دے۔ توں کتھے کیتی او؟ میں بڑیاں جگہ تے نوکریاں کیتے، تجربے حاصل کیتے ہوئے۔ آ نرگس دی فلماں چ کم کردی۔ آہو۔ اوہدے گھر نوکری کیتی 3 مہینے۔ ہاں۔ 3 مہینے بعد میں کہیا، بی بی تنخواہ دیو۔ اگوں گانا گان لگ پئی۔ او نیڑے آ، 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 ظالما وے، میں ٹھر گئی، آ، آ۔ او میں کہیا، بی بی، بندے دے ترلے لین ڈئی، 600 دا کمبل لے۔ غصہ کر گئے، مینوں کہندے، نکل گیا ایتھوں ملنگا۔ میں ادھر نوں منہ کر آیا۔ میں وی نوکری کیتی فلم سٹار مسرت شاہین دے گھر۔ واہ، کنی دیر؟ 1 مہینہ۔ بڑا حوصلہ اے یار تیرا خدا۔ بڑی کاڑھ کڈھی ہووی، بڑی کاڑھ کڈھی۔ اوہ تے میں آپے ہی دوڑ لاتی، ڈاکٹر کہندا سی 1 ہفتہ ہور کڈھ جائے گا۔ نہ، نہ، چنگا کیتا دوڑ لاتی، اوتھے پروہنے بھائی اچے نیویں علاقے توں آندے نیں سارے۔ میں نکل آیا، اک مہینہ نوکری کیتی۔ اچھا۔ میں کہیا جی میری تنخواہ دیو۔ سدھی ہو کے کہندی، کاہدے پیسے دے، توں کم کرنا اے؟ ہاں۔ اوہ پورا مہینہ تے اوہنے مینوں منہ نہیں وکھایا۔ چاہ وی انج ای پھڑدی سی، لیا وے، ڈھم پم پم پم۔ کی مطلب ہویا؟ اوہ پشتو فلم ویکھن چلے جاؤ، سارا گانا پرے نوں منہ کر کے ہوندا اے۔ ہاں۔ یا فیر سانوں ٹکٹاں وی اودھر دیاں دیو۔ اسیں پیسے خرچ کے پچھے کھجل ہوندے رہی دا۔ تے میں آکھیا پشتو فلم چ منہ نظر نہیں آندا؟ بالکل۔ اوہ تیری پھپھی ویہلی پھرنی، اوہنوں پشتو فلم چ کم ای کرا وچاری نوں۔ کیہڑا منہ نظر آنا، لنگھ جایا کرے گی وچوں چپ کر کے۔ اوئے اوہدے ایتھے نشان اے، اوہنے پھڑی جانا اے۔ اوہ پہلے وی پھڑی گئی، تسیں دسدے نہیں سانوں۔ اوئے تینوں میں اگے دسیا کہ تیرا ادب صرف میں اس توں کرنا کہ توں ملنگ بندہ ایں۔ تے تینوں کرنا پینا پتر، ملنگ لوک آں۔ بلکہ ملنگ دی دعا نال ہویا سیں۔ میں؟ ایہدی ماں گئی اک دربار تے، اوتھے صحت مند ملنگ بیٹھا سی۔ اوہنوں ویکھ کے کہندی، پیرا تیرے کول ای لینا۔ ہلکی ہلکی بارش ہون ڈئی سی، ملنگ موج چ سی۔ اوتھے 10 کو منٹ دھمال پئی تے اللہ نے آہ تخم ملنگ دے دتا ای۔ تے پاگلا ویکھ، میری ماں دربار تے گئی، ملنگ لبھا، بارشاں پئیاں۔ ہاں۔ اوئے فائدہ چک۔ کی؟ ملنگ گھر آیا ای۔ ایہہ بڑا نحس ملنگ اے تے سکے ماں پیو تے چھاپا پوا دینا۔ ہاں، ہن کہہ دے میں ملنگ نہیں، میں تک ملنگ آں۔ تک ملنگ اے۔ آہ لے، فون وی آ گیا پہلے گھر چ۔ نمبر وی دے دتے نیں لوکاں نوں۔ ہیلو۔ ہیلو۔ جی۔ کون بول رہیا اے؟ بندہ۔ اوئے میں کہنا کون بول رہیا اے؟ بھا ہن تینوں ٹیلی فون تے یقین دواواں، بندہ ای آں۔ اوئے میں بوٹا بول رہیا، بوٹا ڈبیاں والا۔ ہاں، کی حال اے بھا بوٹے؟ اللہ دا شکر اے یار، میری گل سن۔ جی۔ او مائی دی جھگی والے مکان دا تے مینوں پتہ سی، ایہہ ڈی گراؤنڈ والے مکان دا نہیں مینوں پتہ، دس دے یار، میں آنا ذرا۔ اے بھا کتھے کھلوتا ایں؟ میں کھلوتا اس ٹائم چال تے جی۔ نہر تے نہا۔ او یار، پانی بہت ٹھنڈا اے۔ توں مراسی ایں؟ او توں وی تے نال ای ایں نا۔ نہیں، اوہ میرے نال اے۔ کی بٹاں دی گل ہوئی؟ ہاں، بٹاں دی، جیہڑے ڈھڈ چ پھردے نیں۔ یار تیری مہربانی، میں ایتھے آنا، مینوں ذرا پتہ دس دے۔ اس طرح کر، ایتھوں رکشہ لے۔ لے لیا۔ لاری اڈے پہنچ۔ پہنچ گیا۔ اوتھوں بس پھڑ۔ پھڑ لئی۔ گیٹ والے اتر۔ اتر گیا۔ اوتھے ناکا لگا ای۔ لگا اے، لگا اے۔ تگڑا جیہا سپاہی بیٹھے بشیر۔ آہو۔ اوہنوں پنج چھ چڑیاں دے، میں آنا۔ ایہہ کون سی؟ اوہ بوٹا دی مائی دی جھگی آندا سی۔ بوٹا ڈبیاں والا؟ ہاں، بی بی جی نے منع کیتا، اوہنوں گھر دا پتہ نہیں دینا۔ اوہنوں وڑن وی نہیں دینا، اوہنوں روٹی کھوا، نیخ چ چمچے لا کے لے جاندا ای۔ بڑا لعنتی اے۔ لو جی، جس عورت نے گانا گایا، اوہنوں مریاں کئی سال ہو گئے وچاری نوں۔ ایہہ جدوں گانا لگدا، میڈم نوں فیر فرشتے اٹھا لیندے، اٹھیں نا ذرا۔ ایہہ اسیں اج سنیا، ایدھر آ۔ ہیلو جی، خیر مبارک۔ مبارک! مبارکاں جی، مبارکاں۔ مینوں پتہ سی نویں جگہ تے آئے کوئی کم بنے گا۔ ہاں، مبارک ہووے۔ مینوں نہیں پتہ ہن میں ناں رکھنا نے مینوں۔ او ناں توں ای رکھیں گا۔ ہاں۔ ناں مامے ای رکھدے ہوندے نیں۔ ہاں، آ ویکھ لے، توں سائیاں نوں مذاق کیتا، جا ملنگ دی بددعا ای۔ اللہ تیری بھین نوں دو سراں والا بچہ دیوے۔ دو سراں والا بچہ، میں اوہدی گلیل بناؤنی اے؟ بکواس بند کر لو، میں ذرا گل کر لواں فون تے۔ ہاں جی، ہاں جی، جی، بس تہاڈے لوکاں دیاں دعاواں نیں، میری بیبی نمبر 1 ہیروئن بن گئی اے۔ ہاں جی، اسیں ڈی گراؤنڈ شفٹ ہو گئے آں نا۔ ہاں، ڈی گراؤنڈ شفٹ ہو گئے، نال دسو سویرے تہاڈا ایتھے فٹبال دا میچ وی اے۔ آ دسو، وڈے پہنچے والا کچھا پا کے کھیڈو گے؟ اوہ تے ہاف ٹائم توں بعد پانا، مہمان خصوصی دی وجہ توں۔ جی، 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 بس تہاڈا حکم چاہیدا اے، ضرور، ضرور۔ جی، بسم اللہ۔ ہاں جی، خدا حافظ۔ ہاں جی۔ ہاں بھائی، گھر سیٹ ہو گیا؟ لو جی، اک گھر سیٹ، اک تسیں سیٹ او، باقی تے سارے ہاف سیٹ ای پھرن ڈئے نیں۔ گھر سیٹ ہو گیا جی، پنج ست بابے سدے نیں، تسیں جنہاں سیٹ ہونا ہو جاؤ۔ بیبی دا کمرہ؟ لا۔ کمرہ میں سیٹ کیتا ای، ہن اوہنوں خراب وی میں ای کراں گا۔ کی مطلب؟ ایہہ بڑا بے غیرت اے، چدراں ٹک دیندا جے پھڑ کے۔ کل ایہدا پیو ٹکی چدر بنھ کے چلا گیا۔ بعد چ محلے چ کہندا پھردا، ٹھنڈی ہوا سدھی پین ڈئی۔ آ تے سدھی پینی، تینوں شرم نہیں آئی؟ جتھوں توں ٹکی اوتھوں سدھی پیندی۔ اچھا، ہن بکواس بند کرو۔ تے میری گل سنو۔ جی۔ ایس گھر وچ ہن بڑے وڈے وڈے ہدایتکار، فلم ساز آن گے۔ جی۔ تے کسے نوں شکایت دا موقع نہ ملے تے نہ میری بیبی نوں کوئی شکایت ہووے۔ نہیں جی، شکایت کاہدی؟ اسیں کیہڑا اوہناں نوں سگرٹ لاؤنے نیں؟ نہیں جی، فیر بیبی نوں کیوں شکایت ہوئے گی؟ کدی ساڈے کولوں شکایتاں ہو سکدیاں بی بی جی؟ ہیلو، ہاں جی بیبی جی، تسیں کتھے او؟ جتھے تسیں بھیجیا۔ اوہ شوٹنگ تے گئی، ہور اوہنے کتھے جانا سی؟ جی بیبی، ہاں جی۔ اچھا، تسیں سید نور دی فلم دی شوٹنگ کر رہے او؟ تے میں کہیا سید نور صاحب دی شوٹنگ تے نیں، اوہناں کول میں تویت لینا، مینوں بھوں بلیاں بڑیاں آندیاں نیں جی۔ توں راتیں گھر نہیں سی، اوہ دم کر گئے نیں۔ ہیں؟ اوہ دم کر گئے سن، پرسوں توں نہیں سی گھر، اک دم کر گئے سن۔ اوہناں کول ٹائم اینا کو ای ہوندا۔ آہ، اوہناں کول اک دم ای، اوہ کری جان ڈئے فڑ فڑ۔ جی بیبی، ہاں جی بیٹا، تسیں ذرا جلدی آ جانا تے آندے ہوئے میرے واسطے ہاٹ اینڈ سور سوپ لیندے آنا، میرا بلڈ پریشر بہت ہائی ہو رہیا۔ ہاں جی، سوپ لیندے آنا، گاڈر پھڑاؤندے ہٹے نیں۔ جی، ہاں جی بیٹا، ہاں جی، میانوالی توں ملک صاحب وی تشریف لیا رہے نیں نا؟ ہاں جی، اوہ ناظم ہو گئے نیں بیٹے۔ لے، مبارک ہووے، اوہ ملک دی تماکو دی دکان سی، اوہ ناظم ہو گیا ای اوئے۔ اوہ جیہڑا آپ دو واری چوری دے کیس چ اندر رہ گیا۔ آئی تے جتیاں جیہنے لائیاں نیں۔ ایتکی بڑے مزاحیہ الیکشن ہوئے بئی۔ دساں۔ اوہ جیہدے کول ٹریا نہیں سی جاندا، اوہ وی کھلوتا سی۔ او توں ساریاں نوں چھڈ یار، اپنی ماں ول ویکھ، اوہ 72 ووٹاں تے جت گئی او۔ تیرے والی ویکھ لے، 40 ووٹاں توں ہار گئی، حالانکہ دن رات کمپین کیتی اوہنے۔ او نہیں تے کمپین نال کی فرق پیندا، شریف عورت سی، ہار ہی جانا سی۔ تیری ماں دا تے پوسٹر ہی بڑا سوہنا بنیا سی۔ ہاں۔ اتے لکھیا سی، "محنتی انتھک پھک پھک۔" او تیرے والی مقدراں نال ہار گئی، فوٹو تے اوہنے وی انج لوائی سی۔ ایہہ کیہڑی فوٹو ای؟ اوہدا پوسٹر تے لکھیا سی، "نہ رکنے والی، نہ جھکنے والی، جانے سارا میانوالی۔" اے ماما، ساڈا حلقہ ایتھے، میانوالی کتھے پا تی وچ؟ اوہ حلقے سی، میں کہیا ایدھر آ جاؤ۔ بی بی جی آ گئی۔ میں ویکھاں گا۔ اوئے میں ویکھاں گا۔ اوئے، اودن شان صاحب آئے نیں، توں ویکھنی، اج میں ویکھنا ای آ۔ ٹھیک اے، اج توں ویکھ لے، بی بی کہندی اے شفقت چیمے نے چھڈن آنا ای۔ آ پیو دا پتر گیا۔ وے، وے کانیاں خراب دیا پترا چولا، وے کتے دیا بچیا، وے تیری ماں دی ویکھ کے جان دے خانہ خرابا۔ اے تینوں میں پھڑن ڈیا، توں اندر ہی آ گئی۔ وے مینوں ہتھ لاتا ای۔ لے تینوں ہتھ لاتا، تیرا سودا ہویا۔ وے مینوں ہتھ لاتا ای۔ نہیں، تینوں کدی پہلے ہتھ لگا نہیں۔ وے مینوں ہتھ لاتا ای۔ او تیریاں تاراں ننگیاں نیں۔ وے مینوں ہتھ لاتا ای۔ تینوں ہجے ہتھ لگا نہیں۔ وے مینوں ہتھ لاتا ای نا۔ کی ہویا؟ میں خودکشی کر لینی اے۔ ایتھے خودکشی نہ کریں، ایتھے خودکشی کیتی ایہناں نے 6 مہینے خوشی کرنی او۔ ایہہ فیصل آباد ای، ایتھوں دا اک حاجی کلا مان نہیں او۔ ایہہ تے بکری تے کپڑا پا دئیے، 3 میل اوہدے پچھے چل جاندے نیں۔ بعد چ کہندے نیں، "یار، مینگنا نہ کردی، پتہ تے نہیں سی لگنا۔" وے میرا ناں اے سسی، میں پنج چھ واری اپنے گھروں نسی تے میں کسے نال نہیں پھسی۔ لو جی، مبارک ہووے، کڑی رننگ پوری کر کے پہنچی جے۔ وے ایہہ کون اے؟ ایہہ بی بی جی دی ماں اے۔ ایہہ پناں دی ماں، تسیں پناں دی ماں جی او، تے اج تاں میں وی تہانوں ماں جی کہاں گی۔ نہیں، ماں جی نہیں کہنا۔ ہور تینوں کی کہنا نی، دس تے سہی۔ آنٹی یا میڈم۔ ہائے، ایڈی سوہنی آنٹی یا میڈم۔ میری گل سنو، میں تہاڈی دھی دی بڑی وڈی عاشق ہاں۔ میں تہاڈی دھی نوں بڑا پیار کردی، میں اپنے گھر دی چھتاں تے، کندھاں تے، ایہہ ویکھو ایتھے وی تے ایس پاسے وی تے ایتھے وی نال۔ اوئے! کی؟ اوہناں نے نہیں وکھانا، اوہناں دا روزہ ای۔ میں کہیا میرے ابا جی وی میرے نال آئے نے۔ اوہنوں ڈک دتا باہر گیٹ اتوں، کیویں اندر آ سکدا؟ نہیں جان دینا۔ او بے غیرتا، میں تینوں نہیں سی آن دینا، توں مینوں وی لئی آؤندا۔ تینوں کہیا بابے نوں ڈک کے رکھ، توں اوہدے نال شکر بھجی کھیڈن لگ پیا۔ تے جیہڑی گیم اوہنوں آندی، اوہی کھیڈنی اے نا۔ میں کہیا السلام علیکم۔ اوہ تے رکھ دے۔ اچھا۔ اسیں بہاولپوروں آئے آں۔ تے اسیں تینوں لین گئے سی۔ اوہ میری دھی او۔ میرے نال ویاہ دے۔ ہاں، تیرے نال ویاہ دے، تیرے کول ویاہ ہو جائے گا؟ او کر کر، ڈر نا، تیرے پچھے ملنگ آئی، کر ویاہ۔ جو لگے گا لاہواں گے، ایڈی کیہڑی گل اے؟ ملنگ پچھے ای۔ جدوں ویاہ ہویا، ملنگ اگے ہو جانا اے۔ نہیں، فیر جدوں دھمال پوے، کیہڑا پتہ لگدا کون کتھے نکل گیا۔ دھمال۔ اودھر گل کر اوئے، سیلاب چوں لاشاں کڈھن والیا۔ ایہہ تہاڈا منڈا روسی چوہا؟ جی نہیں، ایہہ نوکر اے۔ نوکر اے؟ ابا جی، چار پنج جگتاں لؤ ایہدے منہ دے اُتے۔ ایہدے تے کی جگت وجنی اے؟ ابا جی، کوئی وجے گی نہیں، وجاؤ تے سہی۔ اوئے، ڈڈو کھان والیے بلیے۔ ابا جی ہور، تینوں پتا توں ہے ای موت دی مشہوری۔ ایہو جیہی کوئی قبرستان دا اشتہار۔ ایہو جیہی کہو کہ تیرا بڑا نائیاں دے نیر نیر دا منہ اے۔ کوئی ایہنوں کہو مائیکل جیکسن دی کتی، ایہو جیہیاں پھکیاں پھکیاں جگتاں لاؤ۔ توں کردا بول اوئے، او بول، بساں تے لیلے چڑھاؤن والیا۔ اوئے کون اے توں اوئے؟ کوہ جواناں نوں چمیاں دین والیا۔ ہائے، ہائے، ہائے۔ او محلے دیاں بکریاں ماڑی کرن والیا، بو بکریا۔ او گل کر، او گل کر، چودھری دی منجی کس کے لسی پین والیا۔ ابا جی، میں مر جاواں گی، تسی ایہنوں جگت لاؤ پہلاں۔ اوئے، توں وی چپ کر جا اوئے، خسرے کرائے تے دین والیا۔ اپنی ایمانداری نال دس، تینوں کدی کرائے تے بھیجیا؟ نہیں۔ اوئے، توں وی بول اوئے، مائی دی پول چک کے کسٹرڈ کھان والیا۔ اوئے ہوئے۔ ابا جی، ایہہ جگت کی کردا اے؟ اوئے، ایہنوں چھڈ، ایہہ تے خسرے دے مگر کی کردا، دسیا تسی؟ ایہہ تے خسرے دے پچھے چمٹا وجاندا رہیا۔ کی کردا اے؟ ایہہ خسرے ہوندے سی نا جاندے۔ کہندا خسریاں دے پچھے، تے خسریاں دے پچھے ای چمٹا وجدا، اگے کتھے وجدا؟ اوئے، ایہہ پھڑدا ہوندا سی، خسرے کردے سی ڈانس اگے۔ اچھا۔ ایہہ بہندا ہوندا سی تھیلا پا کے، کسے نے کلو آٹا دینا، گڑ دینا تے پھڑ لینا۔ ایہہ وی پچھے پچھے گائی جانا۔ ساری دنیا دو دو ہوئی، ساری دنیا دو دو ہوئی، اپنا تاں میں کلا تے کہندا سی، جیندا رہ، جیندا رہ، جیندا رہ، جیندا۔ لے وی تیرے پیو دی۔ کمزور کتیے۔ ابا جی، ہاں۔ ہور کجھ کرو۔ ہور میں کی، میں لما پے جاواں؟ ابا جی، تمیز نال، چھتر نہ کھا لئیں میرے کولوں۔ اچھا۔ میں تینوں دسیا ای، تینوں میں پیو کہنی تے اپنی عزت کرا، چل۔ تینوں دس کر کے دسے کون آ، ماں پچھ لئیں کون۔ کوئی کم دی گل کر، بھائی سائیکل تے میتھی ویچن والیا۔ ایہہ تہاڈے محلے بہت ای وکدے سی، میں چھوٹی پڑی دیندا سی، تیری ماں کہ نہیں جانو، وڈا پڑا دے، مہینہ تے لنگھے۔ او گل کر، او منہ چ برکی لے کے چوہا پھڑن والیا۔ جی بزرگو، فرماؤ کی گل اے؟ ایتھے ہن بزرگ کی کرے، گل ایہہ وے کہ جی بیڑا غرق ہو گیا جی کیبل دا۔ ہاں جی۔ پہلاں تے بیماری شہر چ سی، ایہہ ہن پنڈاں چ وی چلی گئی۔ ایہہ بہاولپور دے نال میرا پنڈ اے جی۔ تے میں غلطی نال لوا بیٹھا کیبل۔ ایہہ میری دھی کیبل ویکھ ویکھ کے، ویکھ ویکھ کے ایہنے اپنا دماغ خراب کر لیا۔ کہندی ہن ایکٹریس بناؤ۔ میں اپنیاں گنجیاں باجیاں کہیا جی مینوں ایکٹر بنا دیو، نہیں تے میں تہاڈے سر چ کھے پوا دینی اے۔ تے پوا دے کھے، ابا تیرا پہلوں کیہڑا کونسلر اے؟ دیکھیا؟ ابا تینوں دتی ہوئی فیر کیوں مطلب سکھی جئی۔ اوئے ایویں مر جائے گا میرے ہتھوں۔ او چلا جا پرے، ٹھیکے تے گٹے چڑھاؤن والیا۔ او گل کر، او بلی نوں بھنگ پیا کے بے ہوش کرن والیا۔ وے ابا جی، بلی نوں بے ہوش کیوں کردے سن؟ تے اوہناں نوں پچھ، توں وی کاریگر، تیرا پیو وی کاریگر۔ وے؟ کاہدی کاریگر؟ میں تیری ماں دا آپریشن کر دتا، کی کیتا ای وے؟ آپریشن؟ آپریشن کی کرنا اے؟ ہن توں بول، کیوں بھئی؟ ہن توں بولن نہیں دے گی، ہیں؟ توں جان دے۔ میں کیوں جان دیاں؟ مینوں کیوں نہیں آن دیندے؟ میں وی نہیں جان دینا۔ کیوں نہیں جان دیندے؟ چلو دفع کرو۔ آ توں جان ہی نہیں دینا بھائی۔ ایہہ ہن کہندی اے کہ مینوں فلماں چ کم کراؤ۔ ہاں، میں تہاڈی دھی دی ایڈی وڈی عزت اے، تہانوں دسیا میں تہاڈی دھی دے ناں لیا۔ آ ویکھو نا، ایہہ وی ناں لیا جے، ایتھے وی۔ ہیں؟ اودھر نہ وکھا، گناہگار ایدھر بیٹھے نیں۔ ہاں، بڑا گناہگار ای تے ماں دی چمی لے کے دوڑ جاندا۔ نصیباں والا جی، چمی لے کے دوڑ جاندا۔ ہن تیری ماں وانگوں ایہنے چمی لئی، ایہدی ماں کہندی پیسے رکھ دے۔ تے صحیح اے، رشتہ اپنی جگہ دس کے کرو۔ آ لے جی، کم اپنی جگہ تے رشتہ اپنی جگہ تے۔ ہاں۔ لو جی، ایہہ کہندی ہن مینوں فلماں چ کم کراؤ۔ جے فلماں چ کم نہیں کرانا تے میں گھروں نس جانا۔ بھاجی، ہن میں غیرت مند جیہا بندہ، میں ڈردا کتے سر چ کھے ای نہ پے جائے۔ صحیح گل اے، اس توں پہلے کہ اوہ نسدی، لے کے تسی آپ آ گئے او۔ آپ آ گئے۔ بندے نوں پتہ ہونا چاہیدا جی کتھے۔ لو جی، ساڈی غیرت دا اک واقعہ چھوٹا جیہا۔ ابا جی، اپنی بھین دا قصہ سناؤ۔ اوہ واقعہ، اوہ تے بڑا مشہور واقعہ اے۔ اچھا جی۔ بہت مشہور واقعہ اے۔ میری سگی بھین مصلیاں دے منڈے نال کردی سی پیار۔ اچھا۔ اس گل دا مینوں لگ گیا پتہ۔ میری غیرت جاگی، میں بھین دی بانہہ پھڑی تے ادھی رات مصلیاں دے ڈیرے تے پہنچ گیا۔ میں کہیا، باہر نکلو بے غیرتو، تسی کی مفت خوری لائی اے؟ غیرت جی، بھین دی بانہہ اوہناں دے ہتھ چ پھڑائی تے 150 روپیہ پیمنٹ لے کے میں سدھا گھر آیا۔ ماشاءاللہ، ایہہ 150 چ بھین اوتھے نیں۔ ساڈی تنخواہ تے 3-3 ہزار، اسی بہاولپور آواں گے، اسی تے تاجر ای ہوواں گے۔ لو جی، دوسرا واقعہ میرے ابے دا۔ میرا ابا ایڈا غیرت مند بندہ سی کہ میں جدوں جمیا، اوہنے مینوں ویکھیا، ادھے گھنٹے بعد مر گیا۔ کافی ٹائم کڈھ گیا، ادھا گھنٹہ۔ ایہہ تے میری ماں دی ہمت اے کہ بڑی محنت کر کے اوہنے مینوں پالیا۔ او جناب، چھوٹا جیہا پنڈ سی، کنی کو محنت ہوئی ہونی؟ آہو سی۔ اک دو گھر دے بھانڈے مانج لئے ہون گے، اس توں اگے کی ہو سکدا؟ ایہہ بھانڈے وچ پا لے۔ لو جی، میری دھی ہن تہاڈے سارے گھر دے کم کرے گی تے ایتھے رہے گی۔ ہاں، مینوں اپنے گھر رکھ لو، میں تہاڈے سارے کم کریا کراں گی۔ ہاں جی، تہاڈے سارے کم میں کر دیاں گی۔ ٹھیک اے وی، تیرا کم وی میں کر دیا کراں گی۔ مہربانی۔ چل، تیرا تے کوئی کم ہویا جیہڑا میں کراں گی، ایہدا کڈا کو کم اے؟ مینوں کسے دی لوڑ نہیں پیندی، میں اپنا کم اپنے ہتھیں کرنا۔ اپنا کم اپنے ہتھیں کرنا، تدے ای تے مرن والا ہویا اے۔ آہ تے ٹھیک اے بھائی، نہیں نوکر رکھن جوگے، اس لئی آپے ای سودا پھڑ لئی دا۔ آ ویکھ لے، ہن توں جھوٹ بولیا، کہندا میں اپنا کم آپ کرنا۔ کل مینوں کہن ڈیا سی، یار میں ستا پیا ساں، میرا کوئی کم کر گیا۔ اوہ کون سی؟ ملنگ۔ ساڈا بھرا اے پتر، بھاویں سوں بھاویں جاگ، اسیں تیرے کم کراں گے، تنخواہ اپنی لیا کر۔ توں ہے احسان فراموش۔ کی ہویا؟ اک واری ستے دا کم کیتا تے مہنے دین لگ پیا، بے غیرتا۔ میں کئی واری تیرا جاگدے دا کم کیتا ای۔ نہیں، تینوں ملنگاں دا کم ای بڑا پسند اے۔ او کاکا، گل سن۔ ہاں، ایہدی سنو، اوہنوں پھانسی ہو تیری تے سننی بھائی، توں کڑی the father جو ہویا۔ جی چاچا جی۔ 30 روپے مہینے تے پنڈ لوریاں دین والے آ۔ چلو چھڈ دیو، کیوں تسی اوہدے نال متھا لا لیا، شاہ رخ صاحب؟ Thank you. اوئے گل سنو، ہن میری دھی ایتھے رہ گئی تے تسی دوویں بھیناں بھراواں وانگوں رہنا جے۔ تیرے مشورے تے لعنت۔ جیہڑی بس تے سفر کیتا ای، اوہدے تے لعنت ہوئے۔ جیہڑا کنڈکٹر نوں ملیا، اوہدے تے لعنت ہوئے۔ جیہنے اس بس دا موبل آئل بدلیا، اوہدے تے لعنت ہوئے۔ لعنت ہوئے۔ جس مصلے نوں 150 لے کے بھین دتی، اوہدے تے لعنت ہوئے۔ جیہنے اگوں رکھنی، اوہدی کیا بات ہوئے۔ اوئے یار، جیہڑی کڑی لے کے آئے نا، شکریہ یار۔ ایہہ بددعاواں چ ادھا شہر مار دتا تسی، بے غیرتو۔ میں کہیا جی، اپنا پیروار، منگلوار، بدھوار، ہاں جی۔ بزرگوار۔ ہاں جی۔ سمجھو تہاڈی دھی دا بھار تہاڈے موڈھیاں توں اتر گیا، تسی آزاد ہو۔ اچھا۔ جیہڑے پیسے ایہدے جہیز لئی اکٹھے کیتے، اوہدیاں پنڈ جا کے سنوکراں رکھ لو۔ پینڈوآں دے نشانے پکے کر کے پیسے وٹو، ہور ویاہ کرو، دھی ہووے لے کے فیر آیو۔ اسی کتھوں آنے؟ لئی آ، جمی جا، لئی آ، کھوپڑی چ تیری گل ہو گئی، ہن کیہڑی گل؟ او ویاہ توں یاد آیا، تیری نظر تے کوئی چنگا جیہا رشتہ ہووے نا، تے میرا وی کرا یار۔ اوئے، اپنی اوہ ماسی ویاہ جیہڑی مرے بچے نہیں اوہ جمدی۔ ایہو جیہا سودا بہاولپور ول کڈھ دی دا، کڈھ ادھر سودا۔ اوئے، ہلی نہیں ویاہنی۔ کیوں؟ او جڑاں والیو، پنج مرے بچیاں دا ہور آرڈر آیا۔ آ جڑاں والے ویاہ دے کسے گور کرنا، اوتھے ہی جمی جائے، اوتھے ہی دفن کری جائے۔ نال ہی مبارک، نال ہی کلمہ شہادت۔ او رہن دیو بھائی، ایہو جیہا خوفناک رشتہ۔ گل سنو، میں چلیا جے تے ایہنوں میں پچھان لیا۔ اچھا جی۔ ایہہ وی ساڈے وانگوں نا غیرت مند بندہ۔ پچھان گیا جی، پچھان گیا جی۔ میں کہیا، تہاڈا کی ناں اے؟ مینوں ملک جھجو کہندے نیں۔ جیہڑے کہندے نیں، میرے منہ تے کرا۔ جیہڑے کہندے نیں، کدوں کول بہندے نیں؟ تیرا کی ناں اے؟ میرا ناں اے رانجھا، رانجھا۔ تیرا ناں رانجھا نہیں، رانجھے دی مرلی اے۔ تے مرلی وی اوہ جیہڑی کسے نے خوب وجائی ہوندی اے۔ چل، مہربانی تہاڈی۔ لا دے ملنگاں دا ناں۔ پا دے ساڈے تے پا دے۔ اسی تینوں مرلیاں وجان والے لگدے آں؟ اسی تے ملنگ، اسی وڈے وڈے واجے وجا چکے آں۔ جھجو پرچی۔ جی۔ چلو وے ایہنوں کم سمجھاؤ۔ ہاں جی۔ وے کمرہ دکھاؤ جا کے۔ کمرہ میں وکھاواں گا۔ نہیں، کمرہ میں وکھاواں گا۔ میں وکھاواں گا یار۔ اوئے، کمرہ میں وکھاواں گا۔ میں وکھاواں گا۔ ٹھیک ہے، کمرہ توں دکھا دے، جدن میرا داء لگا نوں تارے میں وکھاواں گا۔ لے، کوئی نویں تارے وہا لے نیں۔ میں تے پنڈ چ بڑے بڑے چن چاڑھے نیں۔ ہیں؟ اللہ دی قسم اے۔ تیرا بھلا ہووے، چن چاڑھے نیں۔ ہاں۔ ایہہ وی تیرا چن تے نہیں؟ نہیں، میرا چن نہیں، لیکن ہے چن، پر صحیح چڑھدا نہیں ہویا۔ ایہہ چڑھ سکدا ای۔ کیویں؟ پچھے سورج لوا۔ پراں مر، چن نوں تے پچھ لو، اوہدا پچھا ساڑ نہیں۔ لے۔ مرے ایڈا گھٹک چن۔ میرا ناں ای سسی، میں کسے نال نہیں پھسی، پنج چھ واری اپنے گھروں نسی۔ لو جی، کڑی پنج چھ واری نسی، اندر کوئی نہ آوے، بڑی تھکی میں، کھلیاں کڈھ لیندی۔ چل وے کم کر۔